ست سری اکال جی، السلام علیکم۔ میں پروین کور لندن توں، تے اج بڑا مان محسوس ہو رہیا ہے کہ کونجاں اخبار نے مینوں پنجابی بارے دو شبد بولن لئی کہیا ہے۔ اج 21 فروری انٹرنیشنل مدر لینگویج ڈے ہے۔ تے جی، اس دن اتے میں ایہی کہنا چاہواں گی کہ پنجابی ورگی مٹھی تے امیر بھاشا، بولی کوئی نہیں ہے۔ اسیں بہت خوش قسمت ہاں کہ ساڈی ماں بولی پنجابی ہے، ساڈا ورثہ پنجابی ہے۔ تے اس ورثے نوں، اس ماں بولی نوں جیوندے رکھن لئی سانوں جو کجھ وی ہووے اوہ کرنا چاہیدا ہے۔ ویسے تاں ساڈے جو گائک ہن، گیتکار ہن، پنجابی فلماں والے ہن، اوہ بہت وڈا یوگدان پا رہے ہن۔ اوہناں دا بہت بہت شکرانہ، کیونکہ بچے، اج کل دی جیہڑی جنریشن ہے، اوہ پنجابی میوزک بہت پسند کردی ہے۔ تے جدوں پنجابی میوزک دے وچ کوئی نہ کوئی شبد ایہو جیہا سندی ہے جیہڑا اوہناں نوں سمجھ نہیں آؤندا، اوہ آ کے پچھدے ہن، "مم، گبھرو دا کی مطلب ہوندا؟ مٹیار کیہنوں کہندے؟" کیونکہ اس طرح دے شبد اکثر گیتاں دے وچ ہوندے ہن تے اس راہیں اوہ جڑے رہندے ہن اپنی ماں بولی دے نال۔ تے جی، بچیاں نوں جوڑے رکھن لئی تاں ٹھیک آ، پر پہلاں آپ اپنے گھر وچ پنجابی بولی بولو۔ اپنے دوستاں متراں دے نال انگلش جاں کسے ہور بولی وچ گل کرن دی بجائے پنجابی وچ گل کرو۔ میرے جیہڑے وی دوست جاں رشتے دار ہن، جدوں وی مینوں ملدے ہن، میں تاں پنجابی وچ شروع ہو جاندی ہاں۔ جے اوہ گڈ مارننگ، گڈ آفٹرنون وی کہن تاں میں کہوں گی، "ست سری اکال، کداں، کی حال ہے؟" تے تسیں وی ایداں ہی کرنا ہے۔ جے کوئی پنجابی وچ تہاڈے نال گل بات کرنی نہیں شروع کردا تاں تسیں آپ کر دو، تسیں پہلا سٹیپ لے لو، کیونکہ اس طرح ہی اپنی ماں بولی نوں آپاں سارے مل کے جیوندی رکھ سکدے ہاں، سرجیت رکھ سکدے ہاں۔ تے جی، جان توں پہلاں لیاقت گڈگور جی دیاں دو لائناں کہنا چاہواں گی۔ دوجیاں پا نیں سیر پنجابی، دوجیاں پا نیں سیر پنجابی، کیوں نہ بولاں فیر پنجابی۔ شکریہ۔